گرامی قدر میرے کریم آقا امام الانبیاء خطیب الانبیاء تاجدار مدینہ جناب علی جس مہینے دے اندر آئے وہ مہینہ سب مہینے اتوالا اور جس شہر دے اندر آئے وہ شہر سارے شہر اتوالا جس زمانے دے اندر آئے وہ زمانہ سارے زمانے اتوالا جڑی کتاب لے کے آئے ساریاں کتاباں اتوالا اور جڑے اصحاب لے کے آئے وہ ساری کائنات اتوالا تے جڑی امت لے کے آئے امت ساریاں امتاں اتوالا میرے نبی دا بولنا اللہ دا بولنا میرے نبی دا قانون اللہ دا قانون نبی دا دین اللہ دا دین میرے نبی دا بولنا اللہ دا بولنا میرے نبی دا ہاتھ اللہ دا ہاتھ میرے نبی دا پکڑنا اللہ دا پکڑنا میرے نبی دا سننا وما رمیتا اذ رمیتا